کرن دا ثواب عطا فرما دیندے نے. 100 نیکیاں دے نام اعمال دے اندر لکھ دتیاں جاندیاں نے. 100 گناہاں نو مٹا دتا جاندا وے تے 100 درجے دے بلند کر دتے جاندے نے. اللہ تعالی اس کلمے دی برکت دی وجہ تو نا اللہ تعالی نے اس بندے دے رزق دے اندر بھی اضافہ فرما دیندے نے. اللہ دے مال دے اندر بھی اضافہ فرما دیندے نے. جڑا بندہ یہ کلمہ پڑھدا لا الہ الا اللہ وحدہ. میرے ابیرا کلمہ پڑھیا کر. اس کلمے دی وجہ تم دعا کریا کر. اللہ دی قسم میں باوضو تواڈے منبر تے کھڑا ہاں. اللہ دی قسم میری ملاقات جنات دے نال بھی ہوئی ہے. جنات دے نال انہاں نے آکھیا قاری صاحب اے جڑا کلمہ ہے نا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ. جس گھر دے اندر 100 دفعہ صبح ٹائم رات ٹائم 100 دفعہ جڑا کلمہ ای پڑھدا وے اللہ جنات دے حملیاں تو محفوظ فرما دیندے نے. شیطانی حملیاں تو بندہ محفوظ ہو جاندا وے. میرے ابیرا ادا مانا کیے آکھے اللہ الہ الا اللہ. ہر ایک دا اے ہوئی نعرہ نبیاں دا بھی اے ہوئی عقیدہ وے کہ لا الہ الا اللہ. میرے ابیرا حضرت علی صاحب کہہ دے رضی اللہ تعالی عنہ نو بلایا. نبی پاک فرماندے نے علی جڑے مکے دے کافر نے نا جڑے مکے دے سردار نے انہاں دی دعوت کیتی جائے انہاں نو بلایا جاوے انہاں نو کھانا کھلاؤ. نبی پاک علیہ السلام دا غلام ہے حضرت علی نے مکے دے اندر سب نو دعوت دے دیتی ہے. فرمایا تساں اج کھانا علی دے کرو کھانا رضی اللہ تعالی عنہ. نبی پاک علیہ السلام دا حکم سی. حضرت علی سب سردار مکے دے کٹھے ہو کے حضرت علی دے گھر دے اندر کھانا کھادا. تو نبی پاک علیہ السلام دا حکم من دیا ہویا حضرت علی کھانا کھلا کے نا تو نبی پاک علیہ السلام نو کہنے لگے اللہ دے رسول کھانا کھلایا ہون کی کرنا ہے توجہ کرنا ذرا. نبی پاک دا پہلا باز عزیزان من میرے مسلمان میرا اس بات پر غور کرنا توجہ کرنا ذرا. میرے پیغمبر دا غلام حضرت علی رضی اللہ تعالی عنہ آئے نے. میرے امیران نے اللہ دے پیغمبر سارے غلام آگے سارے سردار مکے دے آگے. میرے امیرہ پتہ جنم علی کون ہے جنہیں بارے میرے پیغمبر علیہ السلام فرمایا کر دے. فرمایا انت اخی فی الدنیا والآخرہ. فرمایا علی دنیا تے بھی میرا ویر ہے آخرت دے اندر بھی میرا ویر ہوئے گا. آئے نبی پاک علیہ السلام دے کول آئے نے. فرمایا اللہ دے نبی جی کھانا کھا لیا گیا. فرمایا انہاں نو لے کے باہر آنا. نبی پاک علیہ السلام نے پہاڑ تے کھڑے ہو جاندے نے. میرے امیرہ جدوں کھڑے ہوئے نے نا تو نبی پاک علیہ السلام فرماندے نے. فرمایا مکے دیو سردارو تے چودریو حل وجدتمونی صادقاً او کاذبا. فرمایا میں تواڈے اندر کتنا عرصہ گزارے آوے میں تواڈے اندر کئی سال گزارے نے. دسو مینوں جھوٹا پایا جے یا سچا پایا جے. ہم میرے امیرہ سارے کھڑے نے سارے سردار بھی کھڑے میرے نبی نو جانن والے. ہم میرے امیرہ تے سارے بیاکا بال کہن لگے ہم دینے اللہ دے نبی تو اساں سچا پایا صادق امین فرما پایا. ما جربنا کا الا صدقا کریما. فرمایا تیرا بچپن بھی پاک تیریاں جوانیاں بھی پاک نے تینوں اساں صادق تے امین پایا. میرے امیرہ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جنگاں دے پیر علیہ السلام فرماندے نے میں ایک دعوت دینا چاہنا ہوں میں ایک پیغام دینا چاہنا ہوں. میرے امیرہ تے سارے ہم نے دعوت کیے پیغام کیے. نبی پاک علیہ السلام فرماندے نے فرمایا قولو لا الہ الا اللہ تفلحو.
اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ تو علاوہ بگڑیاں بنان والا عزتاں دین والا کوئی نہیں۔ اب میرے ابھی راہ دعوت دیتی ہے نا، اینا ظالماں نے ویکھیا کوئی نہیں، تے سکا چاچا بول اٹھیا غیر تے غیر رہ گئے۔ نبی پاک نے اللہ دی وحدانیت دا پیغام دیتا، اللہ دی توحید دا پیغام دیتا نا، سارے غیر تے کھڑے سن۔ سکا چاچا بولیا اندر تب اللہ کا یا محمد استغفر اللہ نعوذ باللہ، اندر اس وجہ تو سانو کھانا کھلایا ہی، اس وجہ تو سانو کٹھیاں کیتا ہی کہ تو اس اللہ دی ساڈے جڑے رب نے ایک لات ملات عزا ہوبل، ایک تے اولاداں دین والا وے، ایک ہواواں چلان والا وے، ساڈے رباں دا انکار پیا کرنا وے، ایک رب دی دعوت دے رہا وے۔ اب میرے ابھی رات توجہ کرنا ذرا، ایک دعوت دین دی لوڑ نہیں۔ اب میرے ابھی راکھے اللہ الہ، ہجے انہیں الفاظ کے نا تے نبی پاک دے سارے دشمن بن جاندے نے۔ سکا چاچا بول اٹھیا تو نبی پاک نو مندہ بولن لگ پیا، نہ بولا اٹھیا۔ اب میرے ابھی رات توجہ کرنا، کوئی اپنی جائیداد دا مسئلہ کوئی نہیں، کسی کار دا کو مسئلہ کوئی نہیں، اب میرے ابھی رب جگہ دا مسئلہ کوئی نہیں، ذاتی مسئلہ نہیں۔ اللہ دی وحدانیت دا اعلان کیتا، لا الہ الا اللہ دی دعوت دیتی ہے نا، او دی ایک کلڑی جان سی، او دا دشمن سارا جہان سی، گل سچی تے مٹھی زبان سی، تائیوں سارے جہان تے چھا گیا۔ اب میرے ابھی رات توجہ کرنا ذرا، اس دن لگ گیا سب نو پتہ لگ گیا، جڑا عبداللہ دا بیٹا وے، جڑا مائی آمینہ دا پتر ہے، اے تے ایک رب دی عبادت کرن والا، ایک رب دی عبادت کرن والا، سجدہ اللہ نو کرن والا، ساڈے رباں دا بھی انکاری ہے۔ اب میرے ابھی رات اینا کافرانے نا سازشاں کرنیاں شروع کر دیتیاں نے۔ اب میرے ابھی رب کئیاں نے آگیا انو مار دیتا جاوے، یا ایدے نال ایسا معاملہ کیتا جاوے تے اللہ اللہ کہن تو بعد آ جاوے۔ اب میرے ابھی رب ایک آنداوے، اینا ظالمہ نبی پاک علیہ السلام نو مارم دا انتظام بھی کر لیا۔ بجا کیے لوگو اللہ الہ الا اللہ، اے ہوئی نبیاں دی دعوت بھی اے ہوئی ہے، نبی پاک دی دعوت بھی اے ہوئی ہے، صحابیاں دی دعوت بھی اے ہوئی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نو آگ دے اندر سٹھیا گیا، وجہ لا الہ الا اللہ، اللہ دا اللہ دی وحدانیت دا ذکر کیتا وے۔ اب میرے ابھی رب میرے پیغمبر نے اعلان کیتا نا، سب تو پہلا عورتاں دے اندروں سیدہ خدیجہ میرے نبی تے ایمان لے کے آئیاں۔ اب میرے ابھی رب بچیاں دے اندروں حضرت علی رضی اللہ تعالی عنہ نے منیا۔ اب میرے ابھی رب اللہ تعالی نے اس کلمے دے اندر اتنی برکت رکھی ہے نا، نبی پاک دی زبان تے یقین کیتا، نبی پاک علیہ السلام دے عقیدے دی توحید تے یقین کیتا نا، اللہ تعالی نے ابو بکر نو کلمہ پڑھایا۔ اب میرے ابھی رب نبی دی زبان تے ایمان لے آندیاں ابو بکر نے کلمہ پڑھیا، اللہ نے ابو بکر تو ابو بکر صدیق بنا دیتا وے۔ تے کلمہ پڑھیا حضرت عمر نے، اللہ نے فاروق اعظم بنا دیتا وے۔ اب میرے ابھی رب دے آکھیا عثمان نے، اللہ تو علاوہ الہ کوئی نہیں، لا الہ، اللہ نے شرم و حیا دا پیکر بنا دیتا وے۔ تے کلمہ پڑھیا حضرت علی نے، اللہ نے فاتح خیبر بنا دیتا وے۔ اب میرے ابھی رب دے کلمہ پڑھیا بلدے کولیاں تے بلال نے، اللہ نے بلدے کولیاں تو اٹھا کے مؤذن مصطفیٰ بنا دیتا وے۔ اب میرے ابھی رب اللہ دی وحدانیت، اللہ دی توحید، اللہ دا اے دل اندر تیرا دل اقرار کرنا چاہیے وے۔ اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں۔ اب میرے ابھی رب مالک کہندے نے، آکھیا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء
یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء وقیما انہ علیم قدیر۔ فرمایا میں اللہ آسمانات زمیناں دا مالک ہوں، یا خلق ما یشاء جو میں چاہواں میں پیدا کر دینا وا، یہب لمن یشاء اناثا جنوں چاہواں میں بیٹیاں عطا فرما دیواں، ویہب لمن یشاء الذکور جنوں چاہواں میں بیٹے عطا فرما دیواں، او یزوجہم ذکرانا واناثا فرمایا جنوں میں چاہواں میں بیٹے تے بیٹیاں ملا کے دے دینا وا، ویجعل من یشاء وقیما فرمایا جنوں میں اللہ چاہواں کچھ بھی نہ دیا، انہ علیم قدیر فرمایا مینوں پوچھن والا کوئی نہیں، مینوں سوال کرنے والا کوئی نہیں۔ میرے امیرہ میں گل مک دی مقامت توجہ کریا جے ذرا، میرے پیغمبر علیہ السلام نہ اللہ دی اللہ تعالیٰ نے سارے نبیاں تو آخر تے نبی پاک نو دنیا تے بھیجیا وے، اللہ نے دنیا تے بھیج کے ختم نبوت دا تاج پہنا دیتا وے۔ میرے پیغمبر علیہ السلام آئے نے نا، اللہ تعالیٰ نے حکم دیتا سونے اے آواز میرا ہر طرف پہنچا دیو نا، اللہ دے نبی نانو دسو ہر طرف ہم دیرے ہی ہم دیرے سننا۔ میرے امیرہ نبی پاک علیہ السلام نے ویکھیا عورتاں دی عزت نہ کیتی جاندی، میرے امیرہ شراب عام لوگ ہر وقت شراب